السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کوٹ میٹن شریف دربار خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ۔ تو جن دوستوں نے میرا چینل سبسکرائب نہیں کرا وہ سبسکرائب کر لیں، ہم آپ کو لائیو دکھاتے ہیں۔ برسات شیطان سبحان اللہ سبحان اللہ رحمت دی برسات دی شیطان اتام ڈوادانی ملوے جن کانڈے ہر پاسے وجہ عاشق سناتے رہدانی سبحان اللہ ہر پاسے وجہ عاشق سنتے رہدانی گل شاد حضور دے دشمن کو میلاد حضور شاد حضور دے دشمن کو میلاد حضور بی بی آمنہ پاک دا جایا حلیمہ تیرے بھیڑے آ گیا بی بی آمنہ پاک دا جایا حلیمہ تیرے بھیڑے آ گیا جیندہ سانینا وہ جیندہ سانینا کوئی دنیا تے سایا حلیمہ تیرے بھیڑے آ گیا حلیمہ گود وچ لے کے سرکار نو کہ ویلونیا اللہ دے یار کو سبحان اللہ حلیمہ گود وچ لے کے سرکار نو کہ ویلونیا اللہ دے یار کو جتھے تیریاں وہ جتھے تیریاں نصیباں کو جگایا حلیمہ تیرے بھیڑے آ گیا حلیمہ تیرے بھیڑے آ گیا بی بی آمنہ پاک دا جایا حلیمہ تیرے بھیڑے آ گیا سبحان اللہ سونا دکھیاں یتیموں دا سہارا ہے او جیندی دید سونے رب دا نظارہ ہے سبحان اللہ سبحان اللہ سونا دکھیاں یتیموں دا سہارا ہے او جیندی دید سونے رب دا نظارہ ہے رب جیندے لئی رب جیندے لئی جہان بنایا رب جیندے لئی جہان بنایا حلیمہ تیرے بھیڑے آ گیا حلیمہ تیرے بھیڑے آ گیا بی بی آمنہ پاک دا جایا حلیمہ تیرے بھیڑے آ گیا سبحان اللہ او جیندی شان وچ سارا ہی قرآن ہے او جڑا عرشاں دا بنیا مہمان
جویں چانوں نو وہ جویں چانوں نو توڑ بٹھایا وہ جویں چانوں نو توڑ بٹھایا حلیمہ تیرے سبحان اللہ سبحان بی بی آمنہ پاک دا جایا حلیمہ تیرے بہڑے آگیا سبحان اللہ سبحان اگایا سکیاں کھجورا سرکار نے سوہنے مدنی مٹھل من تھارے نے